اللہ وبرکاتہ. یہ ساؤنڈ تھوڑا جا کھولے آ جائے ذرا. بیس بند رکھو, ٹیبل کھول کے والیوم کھول دو. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. سامعین محترم، جس مقام عالی شان نو میں خطبہ جمعہ دے اندر تلاوت کی تھا، اللہ رب رحمان دے مقدس قرآن دا 22واں پارا، سورۃ دا نام سورہ احزاب. اللہ والو، اج دا خطبہ جمعہ اللہ میری حاضری تسا تمام دی تشریف آوری نو شرف قبولیت نال نواز دے. بلند آواز نہ آمین کہہ دے. خطبہ جمعہ دا وقت بالکل مختصر ہویا کردا ہے. میں اپنی معروضات گزارشات نو اختصار دے نال پیش کرانگا کہ اللہ خالق و مالک نے اس مقام عظیم الشان دے اندر منو اور توانو اس بات دا سبق دیتا ہے، اس بات دا سبق سکھلایا ہے کہ اے دنیا جہان دے لوگوں، اے امت محمدیہ صلی اللہ علیہ وسلم. اجے بھی کئی گوڈے نہیں چھڑے، آندے نے پتہ نہیں مولوی نو دسدا کہ نہیں دسدا. اور خطبہ جمعہ دا اجر ضائع ہو جاندہ ہے. نبی پاک دے طریقے دے مطابق جے بہنا نہیں تے جمعہ دا ثواب کتوں ملنا ہے. تے گل میں جمعہ چے دسن لگا. اللہ نے اپنے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ادب سکھلایا. کی سکھلایا؟ ادب سکھلایا ہے. میرے بھائی، ایک ادب آپ دے نام دا، ایک ادب آپ دی ذات دا، ایک ادب آپ دے فرمان دا. جیڑا نام دا ادب نہیں کردا اودا بھی کوئی عمل قبول ہوندا. جیڑا پیغمبر دی ذات دا ادب نہیں کردا اودا بھی کوئی عمل رب دی بارگاہ اندر قبول و منظور ہوندا. تیسری بات، آپ دے فرمان دا ادب جیڑا او نہیں کردا اودا بھی عمل رب دی دربار وچ کوئی مقبول نہیں ہوندا. نام دا ادب، آپ دی ذات دا ادب، ایک کتھے لکھے ہے؟ 26واں پارا سورہ حجرات. ترجمے والا قرآن لے کے پڑھ لے آجے، مسئلے حل ہو جان گے. گل میری نہیں جے، نہ کسے میرے خطیب دیجے، نہ کسے شیخ الحدیث دیجے، نہ کسے میرے
پروفیسر تے علامہ دیجے، نہ کسے میرے محدث تے مفسر دیجے، ایک گل اس عرشاں والے رب دیئے کہ جیڑا آپ بھی سچا ہے، او دا قرآن بھی سچا ہے، تے او دا محبوب محمد بھی سچا ہے صلی اللہ علیہ وسلم۔ اور جیڑا آپ سچا ہے، او دا قرآن سچا ہے، او دا محبوب سچا ہے، او دے محبوب دا فرمان سچا ہے۔ اور جیڑا انہاں چوہاں وچوں کسی ایک دی نفی بھی کردہ، بولو مسلمان رہندا آج گل ساری۔ ہن نبی دی ذات دا ادب، آواز ذرا دوروں کیچ کرے تھوڑی جی، ذات دا ادب آکھو گے یزدانی کتھے لکھے ہے؟ آؤ رب دا قرآن پڑھ لئیے، مسئلے حل ہو جان۔ سورہ حجرات ابتدائی مقام ہے، آواز آندی ہے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ کہو سبحان اللہ۔ یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ۔ او ایمان والیو، اللہ جی حکم صحابہ بیان کردے نے، جدوں جگان دے پیر رب دے حبیب جناب محمد، تو قرآن دیو منو چھوٹا، صلی اللہ علیہ وسلم لفظ آمنو اپنی زبان تو ادا کر دے، اسی چکنے ہو کے، ہوشیار ہو کے، بیدار ہو کے، الرٹ ہو کے، اسی ہمتن سراپا گوش ہو کے بہ جاندے کہ پتہ نہیں اللہ دے والوں کوئی نواں آرڈر آن لگا یا پہلا حکم کوئی منسوخ ہون لگا، اللہ سانو کو نوے کام دا آرڈر دین لگا یا اللہ کسے کام تو سانو روکن لگا۔ انتیان کر لیا جے، اسی تے کدی اس گل وال غور ہی نہیں نہ کیتا، ساڑھے تے سر تے جو نہیں رینگ دی، اسی تے جناب ڈون وٹے ہو کے بیٹھے رہنے ہیں، ساڑھے دلان تے کوئی کپ کپی تاری نہیں ہوندی، ساڑھے کوئی چہرے تے کسے گل دا اثر ظاہر نہیں ہوندا۔ آپ دھیان کر لو ذرا، یا ایھا الذین آمنوا
لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون۔ اے ایمان والے او گل سن لو، پچھلی ہے جڑی ہے جتوں سورہ شروع ہو رہی ہے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اے ایمان دا دعویٰ کرنے والوں خبردار، اللہ تے او دے رسول تو اگے نہ ودھے آجے۔ گل سمجھ آئی جے؟ اللہ تے او دے رسول تو اگے ودنا کی مطلب؟ ساڈے کئی بندے آندے ہیں نا، لو جی یزدانی صاحب آ کام کر لئیے، حرج کی ہے، نیکی ہے نا، کر لئیے، ثواب دا کم ہی ہے، کوئی گناہ دا تے نہیں کر دے، ثواب گناہ تو کرو ہی مور لا لئیے کہ آ ثواب دا ہے گناہ دا ہے، تیرے کل کی اتھارٹی ہے؟ حکومت پاکستان ہے، پاکستان نو بنیا کم و پیش کو 60 سال دا عرصہ ہوندا پیا، بلکہ 70 سال دا عرصہ ہوندا پیا۔ ایدے پاکستان دے اندر جیڑی کرنسی چل دی ہے، جیڑا سکہ چل دا ہے، جیڑے نوٹ چل دے نے، اودتے حکومت پاکستان دی، بولو تے صحیح کہ گنگے ہی ہو گئے ہو، اودے اتے حکومت پاکستان دی مور لگی ہے، اودے تے تصویر محمد علی جناح رحمت اللہ علیہ دی، اور جدوں دا پاکستان بنے ہیں اودوں تو لے کے آج تک، اور جب تک پاکستان دے در و دیوار رہن گے پاکستان قائم تے دائم رہے گا۔ بابے محمد علی جناح دے نام دا سکہ چلدا رہے گا۔ تے ایک بندہ جھوٹے کرو او ورق بھی لوے چنگا کاغذ لیا کے نا، اے دے اتے تے فوٹو ہے نا ایک بابے قائد اعظم دی، او جناب کاری نوٹ بناندا ہے، اتے ایک تصویر لاندا ہے اپنی، ایک لاندا ہے اپنے باپ دی، ایک لاندا ہے دادے دی، ایک لاندا ہے پردادے دی، تے لے کے دکان تے چلا جاندا ہے، انہاں نوں آندا جی آ نوٹ لے لو تو مینو دکان تو کوئی سودا چیز مال دے دیو، او دکان والا نوٹ ویکھ کے آندا ہے سودا لین آیا ہے کہ جیلے جان آیا ہے، او سامان کھڑنا ہی کہ جتیاں کھانیاں نہیں، وہ اگوں بول کے آندا ہے واہ واہ، انہیں نوٹ لے آندا وہ دیتے ایک بابا بیٹھا ہے، انہوں بشکی بھر دیتی یا میں 4 بابے بھائے نے تے مینوں آندا جتیاں کھانیاں نہیں، او آندا او کملیا ایتھے گھر بنائے نوٹ نہیں چلدے، حکومت دی مور چل دی ہے۔ اور سنو لوگو، یزدانی ممبر تے بہ کے قرآن پڑھ کے کہندا دین وچ کسے بابے چاچے مامے پھپھی دی دلیل نہیں چلدی، نبی دی سنت تے حدیث چلدی ہے، پیغمبر دی مور
اور جویں گھر بہ کے نوٹ بنان والا جیلے جاندا ہے ایویں گھر بہ کے دین بنان والا جہنم چ جائے گا. گل سمجھ آئی جے کہ پہلی بھی گئی جے؟ ایدے چھڑا دیا جے گوڈے ذرا میرے لے جے جمعے کے بعد. انا للہ و انا الیہ راجعون. جب منڈیاں کھنڈیاں دا یہ حال ہے تے بابے تے پھر اللہ دی سپردی ہے. لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ. قرآن دی سمجھ آندی جے تے سبحان اللہ پھر آکھو نا. لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم. مینوں یاد آیا حدیث پاک اندر موجود ہے گل دلیل نال کراں. جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد نبوی اللہ سارے انو حاضری نصیب کر دے. ادھے آکھو کتے قبول ہی نہ ہو جائے کتے جانا ہی نہ پہ جائے. ایتھے ہی پھیرے پا کے راضی ہو کہ اتھے جانا جے. سارے نہیں بولے اللہ اتھے لے جا. ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو. اللہ تیرا مکہ شہر نرالا ہے جتھے جمعہ کملی والا ہے. نالے جی کردہ زم زم پینے نو. ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو. اللہ اسی کی دعا کرنے ہاں رمضان دا پاک مہینہ ہوئے. رمضان دا پاک مہینہ ہوئے. پہلا مکہ تے پھر مدینہ ہوئے. اٹھے دیکھاں رحمت دے خزینے نو. ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو. پروانے ہو قرآن دیو اور مکہ کعبۃ اللہ او جگہ مسجد حرام اور جتے ایک نماز پڑھیے تے 1 لاکھ دا ثواب ہے. تے مسجد نبوی جتے ایک پڑھیے تے 1000 نماز دا ثواب ہے. ہن گل دھیان نال سن لیا جے. مسجد نبی دی مسجد نبی دی تے نماز بھی نبی پاک پڑھا رہے نے تے مسجد بھی نبوی ہے. جماعت کران والے بھی آمینہ دے لال نے. جگان دے پیر نے سلام پھیریا. آپ فرمان دینے اے میرے صحابہ تیاری کرو تے اپنا سامان حرب لے کے فلاں علاقے وال چلے جاؤ. جمعے دی نماز تسا جا کے فلاں بستی وچ پڑھنی ہے. آرڈر دے دیتا پیغام دے دیتا. جمعے دا وقت ہویا فجر دے ٹائم گل کی تھی. آپ خطبہ دین واسطے کھڑے ہوئے خطبہ ارشاد فرما رہے ہیں. دوران خطبہ آپ دی نظر ایک صحابی تے پئی جدا نام ہے عبداللہ بن رواحہ. آکھو رضی اللہ تعالی. پھر آکھو رضی اللہ تعالی. رضی اللہ تعالی عنہ. آقا دی نظر پئی ویکھیا کہ جنہاں نو میں آرڈر دیتا ہے انہاں وچ عبداللہ بھی شامل سی. کہ عبداللہ ایتھے جمعہ پڑھدا پیا میرے مگر.
آپ نے دوران خطبہ کیا یا عبداللہ نماز پڑھ کے جائی نا، میری گل سن کے جائی، پلے بن لیا جے، گل پلے بن لیا جے، ایتھے وہابی دیوبندی سنی شیعہ دی گل نہیں جے، ایتھے گل آمینہ دے لال دے فرمان دیئے تے رب دے قرآن دیئے۔ آقا نے فرمایا عبداللہ جانا نہیں، میری گل سن کے جانا ہے۔ نماز پڑھی، حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آکے پیغمبر علیہ السلام دے قدمہ چے بہ گئے۔ جگان دے پیر علیہ السلام فرماندے نے عبداللہ اور تو گیا نہیں ہوتے جنہاں نو میں آرڈر دیتا سی کہ نماز پڑھنی جے جمعے دی فلاں بستی وچ، تو ان صحابی دا اگو جواب سنے آج توجہ ہے جے آئی گل دا جواب مل لگا جی حرج کی ہے، نیکی دا کام ہی ہے نا، حرج کی ہے؟ او حرج یہ وے کہ نبی دی مور لگی۔ جگان دے پیر علیہ السلام فرماندے نے عبداللہ گیا نہیں؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا تسا منو سارے انو حکم دیتا تے پہلے حالات یہ سن میں ماڑا تے کمزور سا، ادو میرے کول سواریاں نہیں سن، ادو میرے کول دولت نہیں سی، ادو میرے کول سامان حرب نہیں سی، تیز ترار سواری میرے کول موجود نہیں سی۔ یا نبی اللہ میں اپنے دل چے سوچیا او عبداللہ جنگ تے جانا ہی پتہ نہیں دوبارہ واپس ہونا نصیب ہونا ہی کہ نہیں، مسجد نبوی ہے تے خطبہ جمعہ ہے تے جمعہ بھی آمینہ دے لال نے پڑھانا تے مسجد نبوی ہے، میں کیوں نہ جاندے جاندے آخری خطبہ جمعہ پیغمبر دے پیچھے پڑ جاواں، سونے اجر و ثواب مل جائے گا۔ مسجد دا خطبہ جمعہ تو اڈی زبان تو نکلے جملے اے میں نوٹ کر کے لے جاواں، اور لوگو جواب سن لو نبی دا۔ جگان دے پیر فرماندے نے اے عبداللہ مینوں اس رب دی قسم ہے جدے قبضہ قدرت وچ محمد دی جان ہے، اور جڑے سویر دے ٹر گئے نے، جڑے سویر دے چلے گئے نے، جڑے مسافر بن گئے نے، جڑے اوتھے پہنچ گئے نے، جنہ میرے مگر جمعہ نہیں پڑھیا، اس مسجد چے جمعہ نہیں پڑھیا، اس بستی چے جا کے جمعہ پڑھیا، جڑا ثواب وہ نہ لے لیا، او ثواب تم میرے پیچھے میری مسجد وچ جمعہ پڑھ کے بھی حاصل نہیں کر سکیا۔ اور پتہ یہ لگا بات دا احترام ہے، نبی جتے چلاندہ اوتھے چل پے، جتوں روک دے بول اوتھوں رک جا، جتوں ہٹاؤنگا ہٹ جا، جتے بٹھاؤنگا پہ جا، جتے تو منع کرتا رک جا۔ اے نہ کہ فلاں کو لو پوچھ لاتے فلاں دی رائے لیلا۔ اللہ فرماتے نہیں اے بھی چھبیاں سپارہ سورہ محمد اچھی آنکھو ہاں صلی اللہ علیہ وسلم یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ او لوگو ایمان والی ہوئی اطاعت کرو اللہ دی، اطاعت کرو دے پیغمبر دی، تے نا فرمانی کر کے اپنے اعمال ضائع نہ کرے۔ آج نبی دی اطاعت اللہ نے نہیں کیا قرآن سے، من یطیع الرسول فقد اطاع اللہ۔ اب پنجابی چے سمجھا ماں
ਇੱਥੇ ਕੋਈ MNA में ना MPA कोई वजीर है ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਕੋਈ ਕੰਮ ਲੈਣਾ ਹੋਵੇ ਨਾ ਅਸਾਂ ਵੱਡੇ ਬੰਦੇ ਕੋਲੋਂ ਅਸੀਂ ਬੰਦਾ ਲੱਭਨੇ ਆ ਜਿਹਦੀ ਉਹ ਗੱਲ ਨਾ ਮੋੜਦਾ ਹੋਏ ਇਵੇਂ ਹੀ ਹੈ और रिश्तेदार लभो कोई अजीज लभो कोई मसेर लभो कोई फुफी का लभो कोई ताए चाचे का लभो कोई बरादरी चो लभो कोई रिश्तेदार चो लभो कोई भांजा भतरीया लभो कोई धी पुत्र लभो कोई जवाई कुड़म लभो जिदी वो गल मोड़दा ना होवे तो वो भी की आंदा जेड़ा वो वड्डा अफीसर है वजीर है वो भी आंदा फलाने कोलो अखवा दिओ ते तुहाडा कम हो जाएगा जे बोलो ते सही तुहाडा कम हो जाएगा ये दुनिया दी रवायत है ना ओ ते ओ कम कर देवे ते बंदा बड़ा राजी बड़ा खुश ओ आंदा जी फलाना आखे ते कम होएगा ओ ते जिन्नू रब आखे ओदी अजमत दा क्या कहना अल्लाह देने मैं युतिर रसूल फकद अता अल्लाह ओ लोगो तुसी मेरे नबी दी मनो जदों मेरे नबी दी मनोगे दर हकीकत रब दी मनोगे रब ते नबी दी जात वखरी वखरी है बात एक बोलो बात जात वखरी वखरी है जेड़ा नबी दी ते रब दी जात एक बनांदा ओ मुसलमान नहीं ते जेड़ा रब ते नबी दी बात वखरी वखरी करदा वो भी मुसलमान अल्लाह तुहानू समझ दे सदके कुर्बान जावा अल्लाह फरमांदे ने ला तरफऊ अस्वातकुम फौका सऊतिन नबी वला तजहरू लहू बिल कौल कजहरी बाज़िकुम लिबाज़िन अन तहबत आमअलुकुम वअंतुम ला तशऊरून ईमान वालियो खबरदार मेरे नबी दी आवाज तो अपनी आवाज नू उचिया भी ना करे अजे अपनी आवाज नू बुलंद जिथे नबी पाक मौजूद होन आप तो आप दी आवाज तो अपनी आवाज नू बुलंद करना बोलो तो सही नबी पाक तो अपनी आवाज नू उचिया करना जदों ऐत नाज़िल होई ना एक सहाबी एदी आवाज अल्लाह वालों ही उच्ची है साडे कई बंदे ने अल्लाह ने बड़ी आवाज दी हुंदी है हौली भी गल करते हो भावें किसी का तरला भी करते हो तो अगला ये समझेगा गाल ही पैन दे हैं तो कईयां दी आवाज इन्नी नीवी हुंदी है इन्नी आस्था हुंदी है वो भावें अगले दे गल पैंदा होए अगला समझेगा तरले ही पिया कर मिन्नतां ही पिया करदा ये रब दी देन है ना रब दी मर्जी है उस सहाबी दी आवाज कुदरती उच्ची सी जदों ये आयत नाज़िल होई ओ सहाबी ज़ारो की तार रोई जांदा ज़ारो की तार रोई जांदा उन्हें मस्जिद विच आउना ही छड्ड दिता आ वेखो अदब दी गल दिल विच किन्ना एहतराम है कि किते मेरी आवाज पैगंबर दी आवाज तो ऊंची ना हो जाए ते मेरी जिंदगी दियां कीतियां नेकियां तबाहो बर्बाद ना हो जान 2-4 दिन गुजरे जग्गां दे पीर अली सलाम ने फरमाया सहाबा ओ फलाना बंदा नहीं होंदा या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी वो तो अपने घर बह के रो रहा है वो तो घर बह के रोई जांदा पिया जदों दी आयत नाज़िल हुई है वो घर बह के ही रोंदा पिया जग्गां दे पीर अली सलाम फरमांदे ने जाओ उन्होंने बुला के ले आओ जदों उन्होंने बुला के ले आंदा गया ते जग्गां दे पीर अली सलाम ने उन्होंने कोल बिठाया ते नाल फरमाया ओ परवाने गल सुन लै तेरी आवाज ते
रब वालों ही उच्ची है, अल्लाह ने आवाज उच्ची दी है। ये जान बुझ के जेड़ा आवाज उच्ची करदा अल्लाह ने ओनू आर्डर दिता है। हुण असीं नबी पाक नूं कोल भी भाई फिरने आ ते स्पीकर खोल के टारा भी लाई फिरने हैं। ये नहीं नबी पाक तो आवाज उच्ची और बोल हुण सिर मारो गोभी दे फुल तरह धड़ी दा, ये नहीं आवाज उच्ची। नबी पाक नूं कोल भाग के मिंबर ते आप बह जाना, मुसल्ले ते आप खलो जाना, जनाजे ते आप खलो जाना, चंदा मंगल लग पैना ते बुलंद बुलंद आवाज़ां कढ़नियां। ला तरफाऊ अस्वातकुम, ओ नबी तो आवाज अपनी बुलंद ना करे आज। ये तो एक मुराद आवाज है, दूजी है ला तरफाऊ अस्वातकुम, अपना कियास, अपना ख्याल, अपनी राय नबी दे फरमान तो उचिया ना करे आज। गल ते नबी दी भी ठीक है पर घट मेरी भी नहीं। आज गुमराही गल ते नबी दी भी ठीक है पर गलत फलाना भी नहीं आंदा। आज बेहुरमती ते अल्लाह की आंदे ने ले तो मैनू बिल्लाहि व रसूलिही व तुअज्जिरू व तुवक्किरू व तुअज्जिरू व तुवक्किरू व तुसब्बिहू बुकरतन व असीला। और लोगों मेरे नबी ते ईमान भी ले आना है, मेरे नबी दी इज्जत भी करनी है, तौकीर एहतराम भी करना है। ये सिर्फ मैनू तुहानू नहीं कहा बल्कि अंबिया नू भी कहा। वा इज़ा अख़ज़ल्लाहु मीसाक़न नबिय्यीन लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमतिन सुम्मा जाअकुम रसूल मुसद्दिकुल लिमा माअकुम लतुमिनुन्ना बिही व लतंसुरुन्ना। ओ आमिना दा लाल आ जाए, अपनियां किताबां शरीयतां बंद करके ओदे ते ईमान ले आउणा जे। अपनी गल मनवानी, अपनी किताब चलानी, अपने वाल दावत देनी ते जेड़ा ये काम करेगा अगली ऐच के फमन तवल्ला बाद ज़ालिका फउलाइका हुमुल फासिकून। दाना नबियां चो कट देवांगा, नबियां दी फरिश्त चो खत्म कर देवांगा, फासका च लिख देवांगा। और तेनू मैनू की किया कुल अतीउल्लाह वर रसूल, अल्लाह दी इताअत ते ओदे रसूल दी। फा इन तवल्लो, ये भी सिपारा तीसरा, वो भी सिपारा तीसरा, उथे अंबिया नू इथे उम्मत मुहम्मदिया नू। फा इन तवल्लो, बस अगर तू आडे विचों कोई फिर गया, फा इन्नल्लाह ला युहिब्बुल काफिरीन। अल्लाह इनकार करने वाले फिरन वाले नाल मोहब्बत नहीं करते। अल्लाह मुहब्बत करते ने ओदे नाल जेड़े ओदे पैगंबर दी ताबेदारी करते हैं। मस्जिद नबवी, ये भी गल मस्जिद नबवी दी आ गई। जग्गां दे पीर अलैहि सलाम खुतबा इरशाद फरमा रहे। अल्लाह सानू भी उत्थे जुमा पढ़ना नसीब कर दे। साडे मौलवी ते आवाम नू लैके इस्लामाबाद ही बैठे ने ना, माशाअल्लाह। जदों इवें दे तलंगे हलाल दे जमने ने ते जवान लड़कियां ने भी फिर उत्थे जाके डांस ही करने ने ना। मौलवी जी हलाल दे बनो, केड़े नबी दी शरीयत मनदे हो, केड़े नबी दा कलमा पढ़िया जे। अज दी खिदमत में एक औरत आई बैत करन, इस्लाम कबूल कर।
تے آقا علیہ السلام نے درمیان چ پردہ لایا تے بی بی نے سمجھیا کہ ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت ہوندی. آقا پردے دے ادھر بہندے، خواتین ادھر بہندیاں، آپ ادھروں پردے وچ بیٹھ کے خطبہ ارشاد فرماندے، واعظ و نصیحت کردے. اے بی بی نے آ کے نا پردہ چوک کے تے اپنا ہاتھ اگے کیتا. توجہ میرے وال ہے جے؟ شیری مارو تڑی دا ہے جے؟ جگاں دے پیر علیہ السلام دے سامنے پردے دے انج تھلیوں دی ہاتھ کیتا تے جگاں دے پیر علیہ السلام دی نظر پئی تے آپ نے اپنی اکھاں بند کر لیا، ہاتھ رکھ لیا تے فرمایا ایشا پیاریے اس بی بی نو کہ اپنا ہاتھ پیچھے کر لے. نبی دی غیرت گوارا نہیں کر دی کسے غیر محرم عورت دیاں انگلیاں تے بھی نظر رکھے. واہ مولوی جم کے حقی ادا کر دیتا ہے. اپنی دھی گھر بھائیے، اپنی بیوی گھر بھائیے، اپنی بیٹی بہن گھر بھائیے تے عوام دیاں بیٹیاں نو اسلام آباد نچان دے. اِنَّا لِلَّهُ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. اور او عمران خان بس انہوں اتنا ہی پتہ نسوار دی پوڑی رکھنی ہے تے ڈرا مارا الو دا پٹھا آندا میں سوچنا ہے قوم ٹر گئی تے میری شام کی میں گزرے گی، بیبے کول چلا جا اپنی کول. آندا میں ملک سنبھالنا، نواں پاکستان بنانا، نواں پہلا بیبے نو دینا نواں بنانا. اور ایمان نہ ایک گل دسو ہاں تانوں رب دی قسم جے اجے نواں اس پاکستان بنیا نہیں تے اینی بغیرتی اوتھے، اینی بدکاری زنا تے فحاشی اوتھے تے جے نواں بن گیا تے پھر کی ہوئے گا؟ دعا کر اللہ انہاں کولو جان چھڑا دے، اللہ یہ جھوٹا لعنتی ساڈے مگروں لا دے، اللہ سانو حکمران بھی کوئی نیک عطا کر دے. اے سلاب کیوں نہ ہون، تباہ کاریاں کیوں نہ ہون، اور جدو سرے عام زنا بدکاریاں شراب تے ناچ ڈانس ہوندے نے اوتھے رب دی رحمت آنی ہے. دعا کر اسمانہ تو پتھراں دی بارش نہیں آ رہی، اللہ سانو محفوظ رکھے. اے نبی دی دعا ہے تے بچے آ، نہیں تے ساڈا بھی نام و نشان مٹ جانا سی. دعا کر اللہ ملک پاکستان دے حالات تے رحم فرما. اور باندر مولوی باندر قلعہ کھیڈن والا قوم سیلاب چ مر دی ہے پئی، اوتھے باندر قلعہ کھیڈی ہوندا ہے. میں ایتھے ہی رہنا ہے تے نال دیاں نو کہا تیری قبر کٹ کے اوتھے دباں تینوں قوم دی تے جان چھٹے. اے میں شہید ہونا ہے پر اونج مینوں سکورٹی دیو 100 بندہ گارڈ دیو مینوں نال، یہ شہید ہون جان دے. آج میں دس رہا مسجد نبوی آقا خطبہ دے رہے، آپ نے فرمایا اجلسو صحابہ بہ جاؤ. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ آ رہے ہیں، ایک پیر اندر مسجد دے ایک بار اوتھے ہی بہ گئے، اوتھے ہی اسی آنے حرج کی ہے تھوڑا جہا اگے ہو جانے ہیں، حرج کی ہے تھوڑا جہا پیچھے ہو جانے ہیں، حرج کی ہے. تے جگاں دے پیر دی نظر پئی فرمایا عبداللہ اے تے نہیں آکھیا جتیاں والی جگہ تے بہ جا. جواب دین دے نے یا نبی اللہ، اللہ دی قسم جدو تہاڈی آواز میرے کان وچ پئی مینوں قدم چکن دی جرت ہی نہ رہی. آقا فرماندے نے چل پھر اگے آ جا. ایک باری بولو کی آکھیا؟ کی آکھیا؟ اگے آ جا. تے حضرت عبداللہ بن مسعود اج پیراں پاری بیٹھے، اگاں نو رڑن لگ پے، اگاں نو. آقا فرماندے نے عبداللہ انج تے نہیں آکھیا. تے حضرت عبداللہ جواب دیندے نے سونیا اے وی تے نہیں آکھیا اٹھ کے آ جا.
آقا اٹھن دا حکم نہیں جے دیتا میں اٹھیا اس وجہ تو نہیں تسا حکم نہیں دیتا کتے نا فرمانی نہ ہو جائے نبی دی تابعداری انج کر مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو اور پھر اقبال نے کیا رب کی امد ہے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں اور یہ جہاں چیز ہے کہ اللہ و قلم تیرے ہیں ایک باری میرے مصطفیٰ دا بن کے تے ویکھ سارے جہان دی بادشاہی تیرے قدمہ چے رکھ دے ماں دعا کر اللہ نبی دا پکا سچا تابعدار بنا میرے آقا معراج تے گئے جنت دی سیر کر رہے تے جتیاں دے آواز پیران دی کھڑکن دی آواز آئی آقا فرماندے نے من ہاؤلائی یا جبرائیل جبرائیل کون ہے جڑا اگے اگے ٹردہ پیا تے جبریل امین جواب دیندے نے سونے کی دی ہمت جڑا تو اڈے اگے اگے ٹرے جبریل آواز کا دی سونے تو اڈا بلال مکے دیاں گلیاں چے پیا چل دے آواز جنت وچ آ رہی ہے آقا واپس آئے بلال نو بلایا اب بلال کیڑا عمل شروع کر لیا ہی کی کر لگ بیا سونیا ہور عمل تے کوئی نہیں تو اڈی زبان چو نکلیا ایک جملہ او دے تے عمل کرنا میں جدوں بھی مسجد وچ آنا وضو کرنا تے 2 رکعت نماز نفل پڑھنا اور جس دل اندر حب نبی دی چانن نور ایمانو عالی شان اونا دے رتبے اور لنگ گئے اسمانو حب نبی دی جس دل اندر قدم مبارک پاوے اس دل تائیں قرب حضور درجہ دیتا جاوے اللہ منو تو انو نبی دا پکا سچا تابعدار حبدار محب پیغمبر دا فرما بردار بنائے این الفاظ اکتفا کردہ ختم کرنا یار زندہ صحبت باقی سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین گلاس سے پانی پکڑو بھائی ایک دو اعلان سماعت فرما لو اج دے خطبہ جمعہ اور دیگر اسلامی دینی پروگرام خطبات جمعہ دروس قرآن جلسہ ہائے کانفرنس وغیرہ انہ دی سی ڈیز اشفاق اسلامی ریسرچ سینٹر نز جامعہ عزیزیہ پل بازار سائیوال انہ دی خدمات حاصل کرے آجے اور دوسرا اعلان مورخہ 10 اکتوبر دا خطبہ جمعہ جامعہ عزیزیہ ساہیوال شہر دے اندر فضیلت الشیخ روپڑی خاندان دے چشم و چراغ علامہ حافظ عبدالوحید روپڑی صاحب سرپرست اعلیٰ جماعت اہل حدیث انشاءاللہ خطبہ جمعہ ارشاد فرمان گے دوست احباب پہنچے آجے رونق نو دبالا کرے آجے قرآن و حدیث دے احکام بات سن کے عمل کر کے ثواب درین حاصل کرے آجے برادر اکبر قاری محمد بلال عزیزی صاحب پچھلے ہفتے میں پاک پتن ضمانت واسطے گیا سا دعا کرو اللہ
انہاں ازمائشاں کولو بچا کے رکھے اللہ جے آئیاں نے تے انہاں تے ثابت قدم رکھے صبح پھر میں ضمانت واسطے حاضر ہونا ہے ساڑھے بھائی محمد ظفر اللہ صاحب انہاں دی بڑی دیر دی خواہش سی پر ہندہ او یہ جو اللہ نو جے تسی بھی بولو گے اللہ نو منظور ہویا ہی تے بولو گے نہیں تے سمم بکموں نہیں رو گے ہندہ او ہوئی ہے جو اللہ نو تے اللہ نو جو منظور ہندہ ہے او بہتر ہندہ ہے یہ خطبہ جمعہ ایتھے ہونا سی تے میں حضرت قاری صاحب نو رات ہی پیغام دیتا کہ اے مسئلہ صورتحال بنی ہے اور پھر صبح میں روانہ ہویا تو بس رستے دے اندر تو انہوں پتہ ہے ٹریفک دے کئی مسائل ہوندے نے جڑے سفر کردے نے انہوں پتہ ہے جنہ کدی سائی وال بھی نہیں نہ دیکھیا وہ اتھے ٹوٹیاں تے کھلو کے جاندے نہیں لے مول بھی لیٹ ہو گئے انہوں نے پخنڈ بازی ایویں دی کیتی انہاں کام ہی ایویں دے بنائے لے بندہ چھیتی کرو ٹر پے ہاں جلدی نکل پے ہاں اللہ ذوالجلال دی قسم ہے جنہ حالات جو اسی گزر رہے ہیں لوگ دن دے ٹائم ہی انہاں راما تو سفر نہیں کرتے تے دعا کریا کرو اللہ استقامت دے وے ریاکاری تو بچائے اللہ قبول و منظور فرما لے صفا سدیہ کر لو صفا چ ہو جاؤ بچیاں نو پیچھے کر دیو جوان وڈیرے اگے آ جاؤ سنت طریقے دے مطابق